جدوں تو روزانہ میرے کریم نبی دی بارگاہ دے اندر درود و سلام دے نذرانے پیش کرے گا، درود و سلام دے گجرے پیش کرے گا۔ آپ مدینے دے تاجدار فرما دے نے اسماء صلاۃ اہل محبتی، فرمایا جڑا محبت نال میری ذات تے درود و سلام پڑھے نا او دا درود میں اپنے مبارک کناں نال خود سماعت کردا۔ ایتھے پتہ لگیا درود پڑھن والے دی بھی دو کیٹاگریاں، ایک وہ نے جڑے محبت نال درود و سلام پڑھن والے، ایک وہ نے جڑے بس ایویں رسم پوری کرن والے۔ محبت والے نے درود و سلام حضور خود سن دے نے، اور جڑا بے توجہی دے عالم دے اندر درود و سلام پڑھے رد اوندا بھی درود نہیں ہوندا، اوندا فرشتے لے کے حضور دی بارگاہ وچ پیش کر دیندے۔ درود و سلام پڑھن والا خوش نصیب جدوں محبت نال درود و سلام پڑھے، یہ ہو نہیں سکتا کہ حضور دا درود نہ سنن، بلکہ میرے آقا کریم علیہ السلام فرما دے نے کنت فی بطن امی، فرمایا جدوں میں اپنی اماں جان دے شکم اطہر دے اندر جلوہ گر سی نا، اپنی ماں دے رحم مبارک دے اندر سی، اس وقت لوح محفوظ تے چلن والیاں کلماں دی آواز نوں سن لیندا سی۔ اگر کوئی بندہ یہ سوال کر گئے کہ حضور درود و سلام نہیں سن دے معاذ اللہ، حضور تے مر کے مٹی ہو گئے، یہ بھی یاد رکھو حضرت ابی درداء رضی اللہ تعالیٰ عنہ حضور دے بڑے باکمال صحابی نے، حضور دی بارگاہ وچ بیٹھے نے دیگر صحابہ کرام، سرکار نے فرمایا میرے صحابہ جی سونا، فرمایا جمعے والے دیہاڑے میری ذات تے ہور زیادہ درود و سلام پڑھیا۔ حضرت ابی درداء آپ کھڑے ہو گئے، عرض کرنے نے حضور جدوں ہن تے تسی حیات وچ زندہ ہو، تواڈے درود پڑھیے تسی سن دے تے جدوں تسی دنیا تو ظاہری پردہ فرما جاؤ گے، انتقال کر جاؤ گے، وصال باکمال ہو جائے گا، تے پھر ساڈا درود کون سنے گا؟ حضور دی مقدس منبر کوثر و تسنیم وچ دلی زبان حرکت وچ آئی تے میرے نبی جدوں بولدے نے حکمت دے موتی روندے۔ حضور فرماندے نے میرے صحابی سن، نبی اور عام بندے دا مرنا اور قبر جانا برابر نہیں، بلکہ فرمایا ان اللہ تعالی حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فنبی اللہ حی فیرزق، فرمایا جدوں اللہ دا نبی قبر شریف دے اندر جائے تے قبر دی مٹی تے رب حرام کر دیندا ہے کہ انبیاء دے جسماں نوں کھائے، تیرا میرا جسم قبر دی مٹی کھا سکدی۔ ویسے میرا تو اپنا ایمان ہے اور میرا عقیدہ اور ذوق ہے، جڑا ایتھے حضور دا پیار سینے چ لے کے پھردا ہے، حضور دے درود و سلام پڑھدا ہے، انشاءاللہ قبر دی مٹی اوندا بھی حیا کرے گی۔ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، پڑھیے زمین میلی نہیں ہوتی، زمن میلا، زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ جدو حضور دے غلام اتنے باکمال درود و سلام پڑھنے والے، مصطفیٰ دی شانہ دا اندازہ کون لگا سکتے؟ فرمایا ابی درداء جی آقا، فرمایا جدوں اللہ دے نبی قبراں جاننا تے اللہ مٹی تے حرام کر دیندا ہے، او نبیوں دے جسماں نوں کھا نہیں سکدی، تے جدوں کھا نہیں سکدی فرمایا فنبی اللہ حی، اللہ دے انبیاء اور نبی اپنی قبراں دے اندر زندہ رہندے نے، فیرزق، بلکہ اللہ دی بارگاہ چوں رزق بھی حاصل کردے نے۔ اپنی ماں نال دسو رزق مردہ نوں ملدا ہے یا زندہ نوں ملدا ہے؟ رزق تے زندہ نوں ملدا ہے نا۔ فرمایا اس واسطے تسی جدوں درود و سلام پڑھو، جڑا محبت نال پڑھے او دا درود و سلام میں اپنے مبارک کناں دے نال سماعت کر لے۔ تے میں جڑی حدیث مبارک کنت فی بطن امی، سرکار فرماندے نے میں اپنی اماں جان دے شکم اطہر دے اندر سی اور لوح محفوظ تے چلن والیاں کلماں دی آواز نوں سندا سی۔ انہیں بھی یاد رکھو، بڑا باریک نقطہ ہے، کلمے الہی یہ لطیف ہے، ثقیل نہیں، تے ساڑیاں جڑیاں کلماں نے یہ ثقیل نے۔ اگر ساڈے کول بیٹھ کے کوئی بندہ لکھنا شروع کر دے، اسی یہ ثقیل قلم دی آواز سن سکدے۔ کوئی بندہ پین نہ لکھے، کلمہ نہ لکھے تے نال بیٹھے کو نہیں پتہ چلدا قلم کس طرح چل، آواز ہی کوئی نہیں آندی۔ جدوں ثقیل قلم دی آواز اسی نہیں سن سکدے تے لطیف قلم دی آواز کیویں سن سکدے؟ پتہ چلدا ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی ہی شان ہے کہ جدوں اللہ دیاں کلمہ یعنی قدرت الہی دیاں کلمہ تقدیراں لکھ دیاں سن، حضور اپنی اماں جان دے شکم اطہر اندر سن لیندے سن۔ تے
پتہ لگ گیا، دلیل ثابت ہو گئی کہ جڑا نبی کلمے لطیف یعنی قدرت الہی دا لطیف کرم او دے چلن دی آواز نو اپنی ماں دے شکم اطہر اندر سن سکدا ہے، ایتھے بیٹھے غلاماں دا درود و سلام بھی گنبد خضرا دے اندر سن سکدا ہے۔ اچھی بولیے سبحان اللہ۔ آئیے میری سرکار دے غلام محبت نہ درود و سلام پڑھو۔ درود و سلام بڑا با کمال وظیفہ ہے، کدے رد نہیں ہویا، چونکہ مہینہ بھی سرکار دا پیارا۔ سرکار مدینہ علیہ السلام فرمانے نے شعبان و شاری فرمایا رمضان میں مصطفیٰ دا مہینے، اس واسطے سید کائنات غلاموں کثرت نہ درود و سلام پڑھو اور محبت نہ پڑھتے جاؤ، مدینے والا سماعت کرتا جائے گا۔ صرف پڑھنا ہی نہیں بلکہ جڑا بڑے ادب تے بڑے احترام دے نال سلام پیش کرے، سرکار دو عالم علیہ السلام جواب بھی عطا فرمان گے۔ اس واسطے حضور چاہتے ہیں کہ میرا امتی کثرت نہ درود و سلام پڑھے۔ اے جی میں حضرت عبی بن کعب حضور نے فرمایا سارا ٹائم درود و سلام میں خرچ کر وجہ کیے، حضور فرماتے ہیں چاہتے ہیں کہ میرے امتی میرے تے زیادہ درود پڑھن گے نہ اتنا زیادہ رب راضی ہوتا جائے گا، تو جب رب راضی ہوئے گا بخشش دے خزانے کھل دے جائیں گے۔ یہ حضور دی منشا اور میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم دی تمنا ہے۔ اتنا عظیم درود، اتنا ضروری ہے درود و سلام پڑھنا۔ دیکھو نا سی نماز پڑھنے الحمدللہ نماز دے اندر ثنا ایک مرتبہ ہے، فرض پڑھیے تو ثنا ابتدا دے اندر ایک مرتبہ سبحانک اللہم و بحمدک کا، اور نماز پڑھیے تو آخر اتحیات دے اندر کلمہ شہادت بھی ایک بار پڑھنا ہے، لیکن اس سے نماز دے اندر حضور تے درود و سلام تے مرتبہ بولیے سبحان اللہ۔ ویکھو نا سی جو اتحیات دے بیٹھے السلام علیکہ ایھا النبی ایک بار، پھر جب اگے جا کے السلام علینا یہ دوسری بار، اور تیسری بار اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم، تین مرتبہ یعنی شرع ایک بار اور کلمہ شہادت بھی ایک بار، درود و سلام تین بار نماز دیتے ہیں۔ بولیے سبحان۔ اس واسطے سرکار دو عالم علیہ السلام دی غلاموں کثرت نہ پڑھیا کرو، دم بدم پڑھو درود، حضرت بھی ہیں یہاں موجود، پڑھیے دم بدم پڑھو درود، حضرت بھی ہیں۔ اندازہ فرماؤ میری سرکار دے غلاموں نماز کتنا بڑا ضروری فرض ہے، ضرور پڑھنا ہے، حج بھی فرض ہے، زکوٰۃ بھی فرض ہے، روزہ بھی فرض ہے، پر انہاں ساریاں چیزاں دے انہاں سارے فرائض نے اللہ خالق کائنات نے ٹائم مقرر فرمائے۔ نماز دی واری آئی تے فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، اچھی طرح بولو سبحان اللہ۔ فرمایا نماز اپنے وقت دے اپنے اندر پڑھو، نماز ٹائم دے پڑھو، دوستانی عزیز ٹائم نہ ہوئے دن نکلدا ہوئے، سیر سورج ہوئے یا غروب ہوندا ہوئے، سجدہ نہیں کر سکتے، نماز کوئی نہیں پڑھ سکتے۔ اس واسطے اللہ کریم نے فرمایا نماز پڑھو تے اپنے وقت تے تاں قبول ہوے گی۔ تے حج بھی سارا سال کوئی نہیں، الحج اشہر معلومات، حج دا ٹائم بھی مقرر ہے، اور روزے نے متعلق روزہ بھی فرض ہے۔ فرمایا فمن شہد منکم الشہر فلیصم، جنہوں چاند نظر آئے نا رمضان دا پھر سارے دس دے بے گواہی دے بے تے روزہ رکھنا شروع کر دے۔ رمضان دا بھی ٹائم مقرر ہے، یعنی جتنے فرائض نے انہاں دا وقت تے ٹائم رب نے مقرر کر دیتے ہیں۔ اور درود و سلام ایڈا با کمال وظیفہ ہے، ٹائم والی گل نہیں، وقت دی پابندی ختم، دن دی پابندی ختم، رات دی پابندی ختم، صبح دی پابندی ختم، شام دی پابندی ختم۔ تو درود پڑھتا جا، اللہ رحمت نازل کرتا جائے گا، مدینے والا راضی ہوتا جائے گا۔ حضرت سیدنا آدم علیہ السلام، آدم علیہ السلام نے جو اللہ پاک نے تخلیق فرمایا، اور آدم علیہ السلام نے بائیں پسلی تو اللہ پاک نے ساڑھی اممہ حوا نے پیدا فرمایا جنت کے اندر۔ آدم علیہ السلام اممہ حوا دے قریب ہوئے، پکڑنے لگے، اللہ نے فرمایا آدم ٹھہر جا۔ جی مولا، فرمایا پہلے حوا دا حق مہر ادا کر، تفسیر روح المعانی کے اندر علامہ اسماعیل حقی رحمۃ اللہ، حق مہر ادا کر، اس تو بعد تیرے واسطے حلال ہوئی۔ عرض کرتے ہیں یا اللہ اس جنت کے اندر حق مہر کس صورت کے اندر ادا کرا، کس طریقے نال ادا کرا حق مہر؟ آواز آئی 5 باری میرے محبوب تے درود و سلام پڑھ، حق مہر ادا ہو جائے گا۔ تواڈے میرے بابے تے اماں دا حق مہر میرے مصطفیٰ دے درود و سلام ہے، اسی تے الحمدللہ پہلے درود و سلام دے برکتاں رہنے۔ بولیے سبحان اللہ۔